السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید ہے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی دیکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب، میں تے جاوید جانی، پنجابی سائیکل والے جناب، اسی اوتھوں نکلے آں پنڈ چوں، کچھ ددھ لینا سی، کسے دوست نوں پہنچانا سی، اور اسی جناب پہنچے آں ساہیوال۔ تے اج the live vlog تہاڈے واسطے لے کے بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ حاضر ہو گیا ہے۔ اللہ دے بابرکت نام توں کردے آں اج دے ولاگ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا جے۔ تے جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ ذرا آواز چیک کرنا، چل رہی ہے؟ ہاں جی، چیک کر رہے ہیں۔ اچھا، چیک کرو۔ جی دوست، جتن تک میری آواز جا رہی، جیہڑے مینوں لوک سن رہے نیں، ویکھ رہے نیں، گزارش ہے کہ جناب آواز وی چیک کرنا۔ کیونکہ اسی لائیو ولاگنگ دا ایہہ جیہڑا سسٹم شروع کیتا ہے، انشاءاللہ تعالیٰ امید ہے کہ اسی اس وچ کامیاب ہو جاواں گے۔ اصل وچ اسی ساہیوال آئے سی، اک دوست ہے ساڈا بھائی مظہر فرید، اڈا چونیاں، چونگ توں انہاں دا تعلق ہے اور بڑے اچھے دوست نیں جناب۔ تے انہاں دا نا اصل انہاں نوں ددھ پہنچانا سی کہ عید آ رہی ہے، تے سوچیا کہ کوئی 20 کلو ددھ بھائی مظہر فرید نوں اسی پہنچائیے۔ تاں ہاں، پنجابی وسیب توں، تاکہ اوہ نہ بیٹھے نیں۔ آواز بالکل ٹھیک ہے جی، واہ بھائی واہ۔ اچھا جناب، غلام محی الدین ٹیکنیکل خیال توں جناب سانوں اپڈیٹ کر رہے نیں۔ ذرا ایہنوں شیئر وی کرنا جناب، میری I D, R J Khizr دی I D تے نوں شیئر کر دینا۔ تہاڈے نال جناب اسی ماحول وی شیئر کردے آں۔ میں تے جاوید جانی جناب، اسی اج جیہڑی ولاگنگ ہے، اج دی بڑی خاص ولاگنگ ہے جناب۔ آواز ساڈی صحیح آ رہی ہوئے گی، امید ہے۔ پنجابی وسیب توں اسی آن لائن ولاگنگ دا اسی چارہ کیتا کہ اسی آن لائن ولاگنگ کریے، تاکہ اک ولاگنگ دا جیہڑا سلسلہ ہے ہٹ کے ہووے ساریاں چینلاں توں۔ تے ساڈا پنجابی وسیب دا جیہڑا ولاگ ہے، اوہ انشاءاللہ تعالیٰ آن لائن اسی کراں گے۔ اج توں بعد میں سوچ لیا کہ اسی آن لائن بیٹھ کے لائیو یعنی کہ ایہہ ولاگنگ کراں گے۔ تے جناب اگے عید آ رہی ہے، عید دے کی شیڈول نیں جناب؟ عید تے جیہڑے رسے ہوئے انہاں نوں مناون دا ہے کوئی پروگرام کہ کوئی نہیں ہے جناب؟ جاوید جانی صاحب، کی آپ منانا پینا کیوں جی، جیہڑا رسے سجن نوں منانا چاہیدا جی۔ اچھا، تہاڈے کوئی سجن رسے ہوئے تے نہیں تے؟ نہیں، ساڈے تے فی الحال کوئی نہیں رسے، جے رسے تے منی پین گے۔ عید تے ایہو تے خوشی ہوندی جیہڑا سجن منی پوے، ہور سانوں کی چاہیدا جی؟ ہاں، جیہڑا عید ساڈا سجن منی پوے، ہور سانوں رب کول کی چاہیدا؟ عید تے سجن نا ہمیشہ جیہڑے رسے ہوئے منی پیندے نیں، اور لڑے ہوئے جیہڑے قتل کیتے نیں، اوہ منی پیندے نیں تے فیر۔ جی بالکل، ایہہ ساڈے پچھے تسی نظارہ کر رہے ہو، ایہہ جناب اک نا، اسی نہر دے بالکل کنارے دے اُتے کھلوتے آں، اگر تھوڑا جیہا پیر ٹر کے اسی وچ وی ڈگ سکدے آں، لیکن امید ہے کہ اسی جناب پیر کامیاب جی۔ ایہہ تسی سانوں ویکھ رہے ہو۔ ایہہ لائیو جیہڑی ولاگنگ ہے، کی آکھدے ہو، سانوں لائیو ولاگنگ کرنی چاہیدی کہ نہیں جناب؟ لکھ کے بھیج دینا۔ اور اگے عید آ رہی ہے تے عید تے جیہڑے تہاڈے رسے ہوئے نیں، منیجے ہوئے نیں، اوہ اج نوں منانا اگر شروع کر دیو تو زیادہ بہتر ہے۔ عید دیاں خوشیاں تے ویسے کرونا دی وجہ توں لوک جیہڑے نیں، لاک ڈاؤن ہے اور لوک اتنا زیادہ میل ملاپ نہیں کر رہے، لیکن فیر وی جیہڑے رسے ہوئے نیں، جیہڑے جناب تہاڈے نال ٹھیک نہیں نیں، جیہڑے تہاڈے نال پیار وی کردے نیں اور تہاڈے نال تھوڑا جیہا، کیونکہ جتھے پیار ہوندا ہے، اوہ لوک جیہڑے ہوندے نیں، اوہ خاص ہوندے نیں اور اوہ کدی کدی رس وی پوندے ہوندے نیں۔ بے شک۔ انہاں نوں پکا پتہ ہوندا ہے کہ سانوں جناب منا لیا جانا ہے، اس واسطے تے شاید رسدے نیں۔ تے جناب، تہانوں چاہیدا ہے کہ سانوں چاہیدا ہے کہ جیہڑے رسے ہوئے ہن، انہاں نوں مان ہوندا ہے کہ سانوں جناب ساڈے سجن دوست منا لین گے، انہاں دا مان کدی وی نہیں توڑنا چاہیدا جناب، انہاں نوں منا لینا چاہیدا۔ مناون وچ بندہ چھوٹا ہرگز نہیں جے ہوندا، بلکہ بندے دا جیہڑا مقام ہے، اوہ زیادہ بلند ہو جاندا ہے، مرتبہ انہاں دا وڈا ہو جاندا ہے۔ اگے چلنے آں تھوڑا جیہا، اگلا تہانوں نظارہ تھوڑا جیہا تہاڈے نال شیئر کریے۔ جی۔ جناب، اج دا ولاگ بڑا ہی خاص ہے ولاگ، تسی جناب ساڈے نال اینڈ تک رہنا، انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ مزہ آئے گا۔ اچھا جناب، گل بات ہو رہی ہے ساڈی کہ اج دے ولاگنگ دے حوالے نال۔ صبح صبح، رات دا جاوید جانی ساڈے کول ہی ٹھہرے ہوئے ہن۔ تے صبح صبح اسی نکلے آں جناب، دونوں جنے موٹر سائیکل تے بیٹھے آں، ددھ چوایا ہے، ددھ چوا کے، تازہ ددھ جناب، تازہ مجھاں دا خالص ددھ۔ ہاں جی۔ پارٹی دے وچوں کڈھ کے اسی پھر منیا ہے۔ ہاں، کوئی تے کہندا نا گھروں آ کے ملنا نہیں، اسی تے مجھاں دے کولوں ہی منیا جی ددھ خالص۔ جناب، ددھ کی پیارا سی، اینا ماکھی ورگا ددھ سانوں نہیں کدے لبھنا۔ جناب، اوہ ددھ فیر لیا اسی لاہور بھیجنا چونگ، اس واسطے اوہدے وچ سانوں نا برف وی پانی پئی، اسی فیر اوہدے وچ پائی ہے برف۔ بالکل جی، فیر ددھ خراب نہ ہو جاوے۔ ددھ خراب نہ ہو جاوے جناب، اوہدے وچ 40 روپے دی اسی برف پائی ہے، فیر اوہنوں بھیجیا جناب لاہور۔ اوہدی ولاگنگ وی اسی کیتی ہوئی، اوہ وی اسی رکھاں گے جناب، تسی اوہنوں وی ویکھ سکو گے۔ اس ٹائم اسی نا پاک پتن چوک دے بالکل نزدیک ہے۔ تے تہانوں اج جیہڑا ماحول نظر آ رہیا ہے، کس طریقے لگ رہیا ہے؟ موٹر سائیکل آ۔ تے جناب، میں سوچیا کہ ایہہ اج دا ولاگ جیہڑا، کل میں وعدہ کیتا پنجابی وسیب والیاں نال کہ اسی اج دا جیہڑا ولاگ ہوئے گا، کل دا ولاگ ہوئے گا، اوہ آن لائن ولاگنگ ہی کراں گے۔ تے جناب، اسی اج آن لائن ولاگنگ واسطے میں تے جاوید جانی جیہڑے نیں، ایہہ آن لائن ولاگنگ کر رہے ہاں۔ تہانوں کس طریقے لگ رہی ہے، لکھ کے بھیجنا جناب۔ اور دوستاں نوں گزارش ہے کہ باقی دوستاں تک وی شیئر کرنا تاکہ زیادہ توں زیادہ لوک جیہڑے نیں، اوہناں تک پہنچے، تے جناب ایہہ ماحول اوہناں نوں وی ویکھن نوں مل سکے۔ پاک پتن چوک جیہڑا کہ ویو ہوٹل دے بالکل نزدیک ترین ہے، اوہدے اسی کنارے تے پھر رہے ہاں، نہر دے کنارہ۔ اور ایتھے ایڈی ٹھنڈی ہوا ہے جناب۔ نا، اے سی نوں کی کرنا؟ اے سی نوں جناب۔ اے سی نوں کی کرنا؟ ایتھے اے سی لگا، نال نہر، توتاں دی چھاں، ٹاہلیاں دی چھاں، ککراں دی چھاں، جموں دی چھاں۔ میں نا ایڈی پیاری چھاں کدے زندگی چ نہیں کدے ویکھی۔ ایتھے جناب چھاں ہی چھاں۔ ہاں جی، بالکل چھاں ہی چھاں جی، چھاں ہی چھاں ہے۔ ایتھے جناب چھاں ہی چھاں۔ ہاں۔ اور اتنی ٹھنڈی چھاں کہ میرا دل کر رہیا کہ روزانہ دا پروگرام۔ موسم وی نا، موسم ٹھنڈا ہے، مثلاً دھپ نہیں ہیگا، بدل دا مقام ہیگا۔ کی پتہ رب بارش رحمت دے دیوے، بارش نہیں، رب رحمت دے دیوے۔ کی پتہ رب عید ٹھنڈی وی کر دیوے۔ ایہہ کوئی جو ہے رب جان سکدا، بندہ نہیں جاندا۔ ہاں جی، عید ٹھنڈی وی ہو سکدی ہے، صحیح آکھدا پیا، صحیح آکھدے پئے نیں جاوید جانی صاحب۔ تے باقی جناب، ایہہ ولاگنگ جیہڑی ہے، ایہہ میرا خیال ہے کہ مینوں پنجابی وسیب توں آن لائن ولاگنگ کرنی چاہیدی ہے۔ بالکل کرنی چاہیدی جی، کرنی۔ تاکہ دوستاں دا جیہڑا ہے، دوستاں نوں نظارہ دکھایا جا سکے اور آن لائن جتھے جتھے پھر رہے ہوندے۔ ایہہ ویکھو جناب، ساڈے نال ہی موٹر سائیکل کھلوتی تہانوں نظر آ رہی ہونی۔ اس تے سی، اور میری دل ہے کہ روزانہ دی بیس تے میں اس جگہ تے آ کے بیٹھ کے خیال ٹی وی توں اور پنجابی وسیب چینل توں آن لائن آواں۔ کی آکھدے ہو جناب؟ تسی وی ایہدے بارے کچھ اپنا دسنا سانوں، اپنے جناب کوئی رائے دا اظہار کرنا۔ تے اج دا ولاگ کیسا لگ رہیا؟ امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگے گا۔ اک دو چار شیئر تہاڈی سماعت دی نذر اور اس توں بعد تہاڈے کول لے لینی اجازت۔ اج دا ولاگ اتنے تک ہی آ، اسی ذرا چیک کر رہے ہاں کہ اسی آن لائن یعنی کہ لائیو ولاگنگ کر سکدے ہاں یا نہیں کر سکدے۔ ایہہ صرف اج دا ایہہ چیک کرنا سی اور امید ہے کہ اسی لائیو ولاگنگ کر لاں گے۔ اسی لائیو ولاگنگ کرنے وچ کامیاب ہو گئے ہاں تے اسی لائیو ولاگنگ کر لاں گے۔ جناب جاوید جانی صاحب چلاون گے موٹر سائیکل، میں بیٹھاں گا پچھے۔ تے اگے اسی چلدے ہاں، ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا۔ جاوید جانی صاحب، تسی چلاؤ موٹر سائیکل، مینوں کیمرہ ذرا تے بیک لاون دیو۔ اچھا جناب، جاوید جانی صاحب چلاون گے موٹر سائیکل اور میں کیمرہ پکڑ کے بیٹھا۔ جی بالکل، چلو جی۔ تے تسی جناب ویڈیو نوں تسی ویکھو گے اینڈ تک۔ اج دا ولاگ لائیو ولاگ، اور لائیو ولاگ تسی زندگی وچ ایہہ مزہ بہت آئے گا، بہت۔ ایہہ ہو سکدا ہے کہ اج دوسرا دن ہے ساڈا ایہناں لائیو ولاگ دا، تے خدا دی قسم بڑا مزہ آ رہیا۔ بھائی محمد علی خضر وی تے جاوید جانی وی، بہت مزہ آ رہیا۔ تسی ساری زندگی ویکھسو بھائی، لائیو ہی چلے گا ہن۔ ہاں، ایہہ ولاگ جیہڑی ہے نا، لائیو ہی چلے گی۔ ایتھے جتھے بھائی محمد علی بنا رہے نا، ایتھے لائیو چلے گی ولاگ۔ روزانہ ویکھو گے۔ روزانہ ویکھو گے ڈیلی۔ تہانوں مزہ آئے گا، خدا دی قسم مزہ آئے گا۔ تعاون کرو بھائی ساڈے نال بھائی، بہت میسج گھٹ آ رہے۔ خیال ٹی وی تے ماشاءاللہ بہت زیادہ تر پنجابی وسیب نوں یار کچھ تعاون کرو، مہربانی ساڈی۔ تساں ہی بھراواں نال تعاون ہونا ہے، بھراواں توں علاوہ تعاون نہیں ہوندا بھائی جی۔ چلو ٹھیک ہے، اگے چلدے ہاں فیر جناب، ساڈے نال ہی رہنا۔ ہاں جی۔ چلو جی فیر اگے چلیے۔ چلو جی۔ ہاں جی۔ چلو جی، جاوید جانی صاحب۔ اسی جناب موٹر سائیکل تے بیٹھ رہے ہاں، جاوید جانی تے میں۔ اچھا جناب، امید ہے کہ تہانوں اج دا لائیو ولاگ جیہڑا ہے، ایہہ اچھا لگ رہیا ہوئے گا۔ ایہہ لائیو ولاگنگ مینوں بھائی جاوید جانی نے مشورہ دتا سی کہ تسی ساڈی لائیو ولاگنگ کرو تاکہ، پنچر ہو گیا۔ جاوید جانی اوتھے ہی لایا۔ آ جا، فیر دساں۔ ساڈی جناب موٹر سائیکل پنچر ہو گئی ہے اور ایہہ ہن بڑا کم خراب ہو گیا جناب، سانوں پتہ ہی نہیں لگا، ساڈی موٹر سائیکل اچانک پنچر ہو گئی۔ حالانکہ موٹر سائیکل دی ٹیوب وی جاوید جانی نویں ہے۔ ہاں جی، ایہدا ہن اک کم کرنا پونا ہے، تے کرنا وی بھائی تہانوں پونا ہے، میرے تے اتنا آسرا نہیں۔ ایہہ جناب آپاں نوں ہن انج کرنا پونا ہے کہ ایہہ جیہڑا بائی پاس ہے، بالکل جی، ہاں۔ ایہدے نال اگلے پاسے کر کے اوتھے پہنچنا۔ ٹھیک ہے جی۔ انشاءاللہ ویڈیو توں فارغ ہونے آں، لے کے چلنے آں، چلو، آ چلنے آں۔ چلیے فیر کہ ویڈیو توں فارغ کی ہونا، ویڈیو اپنی آن لائن چلدی پئی۔ چلو فیر۔ دوست ویکھدے پئے نیں۔ آہستہ آہستہ پیدل چلنے آں، نالے ولاگ وی بندی جائے گی۔ نالے عوام نوں مزہ آندا جائے گا، نالے ہس ہس ویڈیو دکھاندے جائیں گے۔ تشریف رکھیں جی۔ ہاں چلو، آ جاؤ۔ چلیے، آ جاؤ۔ نالے پیدل پیدل ولاگنگ کردے جاؤ نا، کردے جاؤ۔ ہاں، صحیح۔ 1 منٹ بس سے چلنے۔ زیادہ جلدی۔ نہیں، نہیں، جلدی۔ بڑا کم خراب ہو گیا جناب۔ ایہہ جیہڑا موٹر سائیکل پنچر ہویا۔ اسی جناب جس دو دیون واسطے آئے آں نا موٹر سائیکل، جدوں اسی آئے آں تاں پتہ تاں سانوں اودوں وی لگ رہیا ساڈی موٹر سائیکل دے وچ ہوا تھوڑی تھوڑی گھٹ۔ ہن میں کہ شاید مینوں محسوس ہو رہیا۔ ہن اچانک کک ماری تے جناب موٹر سائیکل پنچر آ۔ کر لو جی۔ دیکھو جی۔ ہن اینوں آپاں کی کریے؟ اینوں ہن آستہ آستہ پیدل چلنے آں جی، نالے گلاں باتاں دوستاں بھراواں نال ہوندیاں جان گیاں، تے نالے موٹر سائیکل پنچر لوا لینے آں جی۔ نالے کوئی پنچر نال گل بات ہو جائے کہ ساڈی موٹر سائیکل کیوں پنچر ہو گئی، کی مسئلہ بنیا جی ساڈی موٹر سائیکل؟ اچھا، کوئی کل لگیا جی، کوئی کنڈا لگیا۔ تسی فیر انج کرو، موٹر سائیکل لے کے ایتھوں انج آؤ۔ ٹھیک ہو گیا۔ آ سامنے لنگھو۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ اوہ ویکھن کی کردے نیں۔ ہاں۔ ایتھوں لنگھ کے پرلے پاسے میں لگنا۔ ٹھیک۔ اگلے پاسے تسی چلو۔ چلو ٹھیک ہو گیا، چلو۔ تے چلیے فیر۔ چلو آ جاؤ۔ چلو۔ نکلو آ جاؤ۔ چلو جی۔ ویڈیو نوں جناب تسی سکپ نہیں کرنا۔ ایہہ ویکھو نا جی، جاوید جانی نوں بڑا وقت پے گیا، تسی ویکھ رہے ہو پچھے۔ تے موٹر سائیکل دا جناب ایہہ ہو گیا پنچر۔ تے جاوید جانی نوں بڑا وقت پے گیا۔ جاوید جانی، توں لے کے آ، تے میں جناب ادھر توں جا رہیا۔ بڑا جناب ایہہ کم خراب ہویا موٹر سائیکل والا۔ بہرحال جناب، اج دا ولاگ کیویں لگ رہیا ویسے؟ اچھا لگ رہیا کہ نہیں؟ ایہہ اسی نا کوشش کردے پئے آں کہ اسی آن لائن ولاگنگ کر گتیے۔ تے آن لائن ولاگنگ جیہڑی ہے جناب، ایہہ اوکھی جیہی وی ہوندی ہے۔ امید ہے کہ اسی کر وی لاں گے۔ میکڈونلڈ ہوٹل دے بالکل نزدیک ترین ہے اوہ پنچراں والا، جتھوں اسی پنچر لواواں گے اور فیر نکلاں گے جناب اسی اگے نوں۔ موٹر سائیکل نے بڑا جناب کم خراب کیتا جی، اور فیر اسی جناب اگے نکلاں گے۔